سرہانا تے نہ آکھیا اور لے آ چا۔ اک چا کم کیوے نا، تے مڑ میرے منہ چ ہور سنسیں، اندر وڑ جانی ہے۔ کجھ ہور نہ سنا تے سرہانا ناپو۔ دوہدھی دودھ دے گیا؟ ہاں، دودھ دے گیا، دودھ میں رکھ چھڑیا ابال کے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال ہے بیٹا؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، بسم اللہ۔ کی حال چال ہے بھائی؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ الحمدللہ، تسی آ جا، ادھر آ۔ دودھ دے گئی بے، چاہ دا کپ کپ بنا چا۔ اچھا۔ تے بسکٹ تے مٹھائی وی آئی پئی ہے اندر۔ خیر تاں ہے، آئی جو ہے تے بنا لینی ہے، کوئی نہیں، او کوئی ٹر کے یا بھج کے آئی۔ نادیہ، ویسے میری بہن تینوں اک گل کراں، اگر تینوں برا نہ لگے تاں۔ خیر دی ہووے بھرجائی۔ تینوں 2 دن ہی ہوئے کہ توں اتھوں گئی ہے، اج مڑ تینوں ادھر چڑھ پئی۔ دور، دور، میں تیرے ادوں منہ تے مارنی، کیہو جی گلاں کی مطلب؟ صحیح پئی آہنی ہے، میں کہ اس نال غلط گل کردی پئی ہاں؟ صحیح پئی آہنی ہے توں۔ ویسے آپس دی گل ہے، اے میرا وی اتنا ہی گھر ہے جتنا اک تیرا ہے، ٹھیک ہے؟ تیرا گھر ہن ایندے والا گھر ہے؟ اے میرے ماں پیو دا گھر ہے، اور میرے اگر آن تے تھانوں تکلیف ہوندی ہے نا، تے میں نہ ہوساں کوشش۔ او نہیں، کی خیر تے ہی نا؟ منہ تے بے عزتی کردی پئی ہے، خیر ہے؟ کی سمجھایا ہے؟ چھڈ دے۔ کیڑی بے غیرتی؟ میں صحیح آہندی پئی ہاں۔ ابو، اے تے دشمنی آ جاوے نا تے ایہو جی بکواس نہیں کریندی، تے میری بہن ہے۔ اس توں بعد کہ مینوں کاشا وی کائی نہیں۔ تینوں تاں کاشا نہیں نا، لیکن مینوں ہے۔ مینوں اپنے گھر دی تے اپنا سکھ سکون چاہیدا۔ ساڈے کول اتنی فضول ہر شے نہیں پئی جیڑھی اسی لڑائی رکھیے۔ اے اپنے گھر ٹک کے نا۔ جویں میں نک کیتا ہویا نا، میں ہک ٹائم اینج ہو جاونے، میں تے اتھوں ہی چھٹکارا پا لینا۔ اے میں تینوں پا لا، پا لے، توں مینوں دھمکیاں نہ دتیاں کر، سمجھ آئی نا؟ انہاں بہناں نوں بہا لویں اپنے بوہے تے، تے مڑ جھگا تے بہا لیساں۔ چل نادیہ چلیے اور بجا۔ ہاں، مسئلہ مینوں ہے۔ بس تھوڑی ہو گئی ہے۔ کی ہو گیا؟ توں بہہ آصف۔ بیٹھے آں اسی۔ میں تینوں عزت نال آہندا پیاں، معذرت کر انہوں۔ میں کیوں معذرت کراں؟ میں کیڑی گل دی معذرت کراں؟ میں تاں انجے کرنا ای۔ میں تیرے منہ تے مارنی ہے، میں تینوں پیا نا معذرت کرو۔ میرے کول کوئی نہ معذرت ہوندی۔ اے کی فساد گھتی کھلوتے نے تے کی رولے پئے کھلوتے؟ سواگت کر، او دوئی وی آ گئی ہے۔ کون لایا؟ ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، شکر اللہ دا، توں سنا؟ میں وی ٹھیک ٹھاک، الحمدللہ، اللہ دا شکر۔ آ بھابی۔ ٹھیک آ میں بھابی، تسی ایڈی بھابی دیاں وراگیاں۔ بھائی میری گل سنو۔ لگدا ہے تسی اپنے گھر وچ نا بے سوادی نہ کرو، ٹھیک ہے؟ ساڈی وجہ توں۔ اے میں ہتھ جوڑدی ہاں، تسی ہمیشہ اپنے گھر وچ وسو، اپنے گھر وچ وسو۔ تے کوشش میں کرساں کہ میں اگاں توں نہ آواں، کیونکہ مینوں اپنے بھرا دی فکر ہوندی ہے تے میں اس گھر وچ آندی ہاں۔ تینوں ہن فکر کرن دی کوئی نہیں ضرورت۔ بکواس بند کر۔ اج میں مطلب بکواس بند کر۔ اج میں کجھ بنیا نا تے صرف انہاں بہناں دی دعاواں دی وجہ توں۔ ساڈی وجہ توں نہ بنیا بھائی۔ چل آ آصف چلیے۔ نادیہ، میری گل۔ جاؤ، جاؤ، چنگا ہویا ہے۔ کی تسی فساد پایا تے کیوں نادیہ چلی گئی تے کی آکھنے اس نوں؟ آکھیا کہ اپنے گھر ٹنگی ہو، اپنے گھر وسو اور کی لین آندی ہو؟ اے گھر تیرا ہے؟ ہاں تے ہور تیرا ہے؟ اچھا رے، اچھا رے۔ توں ہی کم مٹھا کر، ٹھیک ہے نا؟ نادیہ تاں مینوں پیاری ہے تے لڈی ہے، ٹھیک ہے نا؟ اچھا۔ توں وڈی ہے، توں کوئی مٹھا گھٹ رکھ، توں وی نہ اوندے نال دندی اڑا ہن۔ آئی ہے تے اندروں لائی شروع ہو گئی ہے۔ اس دا مطلب ہے کہ اس گھر دے وچ میری کوئی اہمیت نہیں ہے۔ اہمیت ہے۔ تہاڈی تاں اہمیت ہے، لگدا میرا چ اجاڑو تے تسی ایتھے آ کے بہہ جاؤ۔ توں آدا وسا اسی جائے۔ اللہ تینوں خوش رکھے۔ ہے شکر ہے، جاؤ۔ انج کر، ایتھے کھلی ہو بہہ۔ کھلی ہو گئی بس۔ کھلا کھا تے کھلا نہا۔ ہن تیرے پیکیاں ولوں کوئی آیا نا، انہاں دی میں کھچاں والی ایں مریساں، پچھلی زندگی یاد رکھسن۔ ہیلو، میرے پیکیاں دے بارے گل نہیں کرنی۔ ہیلو، تیرے پیکے تے میرے پیکے کہیں نہیں۔ نہیں، کوئی نہیں تیرے پیکے۔ نمونہ۔ ہاں، نمونہ۔ تیرے پیکے ادھروں سعودی عرب چوں تیرے آونا تے میرے تاں ادھروں لاہور آلوں آئے۔ ہن تینوں مرچاں پیاں لگدیاں نو، تیریاں بھیناں مر گئیاں نو۔ در در پراں دفع ہو، کتی رن۔ تماشا بنا دتا اس نوں۔ او گھٹ چاہ دا پکا دے، میرا سر پھٹدا پیا پین، جے توں جا کے عزت بنوائی ہے نا میری، مینوں بہوں راسی۔ اچھا، کوئی گل نہیں، کدی کدی تیریاں بہناں میرے نال کر لیندیاں یا تیری۔ نہیں، ایہہ بہناں ایہہ کار کدی وی نہیں کیتی۔ تیری کنی آدر بھا کردیاں تے جاواں نہیں ڈھل۔ میں وی انہاں دے بارے چ کدی گل کیتی ہے؟ میرے نال او اچھیاں، میں انہاں نال اچھی ہاں، بات ختم۔ بات ختم۔ پتہ نہیں ساڈی بھرجائی نوں کی ہو گیا، جدوں پرنا کے لیاندی آ، اودوں تاں انج کوئی نہ۔ اج توں بعد بوہے تے لت نہیں رکھنی۔ کوئی نہیں، کسے شے دی سانوں کمی بیشی، انہاں نوں بلکہ شے لین آندے نے ایتھے۔ اچھا، میں نہیں جاندی اس بوہے تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہن تسی وی لڑائی شروع کیتی بیٹھے نے؟ نہیں، اسی تاں نہیں لڑدے، اللہ معاف کرے، اسی کیوں لڑنا ہے؟ او ویسے مینوں آہندے پین بھئی جیہڑی ساڈی اج اوتھے عزت ہوئی ہے نا، تے اگاں توں اس بوہے دا توں ناں لویں سہی، مڑ تیریاں میں لتاں بھنساں۔ تے او صحیح تاں آہندا پیا، تسی آ گئے نا، جیہڑی ساڈے نال اماں شیر نے کیتی ہے نا، جیہڑی اللہ نہ کرن، جیہڑیاں دھیاں ہوندیاں نا، انہاں دا ماں پیو مر جاندا نا، تے او بھیناں بھراواں دا سہارا ویکھدیاں۔ لیکن اس بھرا نے تے اج حد مکا دتی۔ اچھا، پریشان نہ ہو، او ہو سکدا ہے اوہدی سوانی نہیں کھلوندی، اماں شیر دی۔ کیہڑی کار اس اتے کر لئی، کتے روز ہن مینوں گل کرن دیندا ہے یا نہیں کرن دیندا، اے دسو۔ اونوں چھڈ دیو تسی، اوندا وی قصور کوئی نہیں ہے۔ او اپنے گھر دے ہتھوں مجبور ہے، اسی اپنے گھراں آلیاں، اسی وی تاں کوئی نہ چنگا کم کردیاں، اسی وی تاں ڈیلی بنیاں ہوندیاں۔ کی ہے جی، اسی بھرا نوں ملی آویے، کی ہے جی، اسی بھرا نوں ملی آویے۔ ہلو، ہن چپ کرا۔ بھیناں دا حق بندا ہے بھئی مہینے بعد جاون، رات ادھی گتی یا جھٹ گھڑی گیا، بھرا دے بوہے توں ہو کے واپس آ گیا۔ ساڈے ایسے بھیناں دے کتے دل ہن بھئی اسی مڑ آندیاں ہیں جی، سانوں تاں فکر کھا گئی بھرا دی، اسی مڑ ٹر پوندیاں۔ نادیہ، تینوں پتہ ہے نا، جس دن دا تیرا بھنویا فوت ہویا نا، تے میں کلی ہاں، میں تہاڈے بھیناں بھراواں کول ہی آونا ہے، میں کتھے جاواں؟ یا تیرے کول یا اماں شیر کولوں۔ تے اماں شیر میرے نال اس طریقے نال۔ اچھا، چپ کر، پریشان نہ ہو۔ چپ کر میری بھین، کوئی نہیں مسئلہ، توں ایتھے آ کے کر، تیرا اپنا گھر ہے۔ نالے کہیں شے the tension نہیں لینی، جے شے لوڑ ہووے تاں سانوں دسیا کر۔ جو ہویا ہے، صحیح نہیں ہویا، لیکن ہن اگر اسی اپنے بھرا نوں غلط آکھیے نا، تے اے وی ساڈے واسطے مناسب نہیں ہے۔ صحیح ہے، رن دے آکھے لگ کے بھین منہ جھڑک لیا، اس او جے صحیح ہے۔ اس اے وی نہیں سوچا کہ میری تھانوں اے نہیں پتا کہ اس میرے سامنے او کتنی اوندی کردا کھلوتا۔ اور انہاں نوں طلاق دے چھڈے بھیناں مگر۔ اودوں ویکھنا کیویں روندی بیٹھی ہے۔ ذری اونوں احساس نہیں بھین دا آیا۔ میرے نال اوندا اتنا جوڑ آ، میں اتھوں نکلی ہاں، میرے مگر او چوکھا آیا ہے بھئی میں اپنی بھین نوں ہٹا کے لے جاواں۔ رن دی منی سنا، رن دے آکھے لگا ہے۔ چلو تینوں ہٹاوے نہ ہٹاوے، تیرا تو آصف سہارا ہے نا، میرا تو ہے ہی کوئی نہیں اس بھرا توں علاوہ، تے میرے بھرا نے مینوں ایہہ نہیں آکھیا کہ مافیا توں پچھے آ جا۔ اچھا خیر ہے، تسی بہو دوویں گپاں مارو تے میں نا چاہ بنیندی آں تے چپ کر۔ ماں پیو مر گئے، انہاں توں بنا گزارا ہوندا نہیں ودا۔ لیکن ماں پیو تے گزارا ہوندا ودا نا، مر گیا تے بھیناں بھرا توں بنا تے نہیں ہوندا نا۔ تسی تے زندہ نے دوویں بھیناں بھرا، تے مینوں تسی ایہہ سٹ دتا کہ میرا کوئی ہے ہی دنیا تے نہیں۔ میں کدوں تینوں سٹیا ہے؟ میرے بوہے تے کیوں روندی پئی ہے میری بھین؟ توں بھین ہے، تیرے کول نہ روواں تے کیندے اگوں روواں؟ بھرا سندا نہیں، تیرے کول ہی روونا ہے۔ اچھا میری بھین، اچھا چپ کر، میں تہاڈے واسطے چاہ بنا کے لیاوندی ہاں، میرا وی دل پریشان نہ کر۔ تے بلال کدے؟ بلال آ رستے چ رک گیا، کھیڈن لگ گیا بالاں نال تے میں اگے۔ اچھا نہ پریشان ہو میری بھین، خیر ہے۔ کدی سیانے ہو پمسن آپے، کدی احساس آ جاسنے کہ ساڈیاں بھیناں ساڈے ایڈیاں چنگیاں، توں رن دے آکھے لگ کے منہ جھڑکدا ودا ہوندا۔ ٹر پاؤ، ٹر پاؤ، بڑیا بہوں ڈھیلا ہے اللہ دے بندیا۔ واہی تے تاں اج چڑھ کے روی وے تاں جیہڑا ہے واہی ہوندی ہوئی۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ ہاں جی۔ اے دسو، آ ہن مٹر جیہڑا نا فل تیار ہویا کھلوتا ہے۔ ہاں جی۔ اس اج چاوے، کل چاوے، پرسوں چاوے، اس پھل چا جاونا ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے نا؟ ہاں، پھل تے ہن آیا کھلوتا۔ پھل تے آیا کھلوتا ہے نا؟ جی ہاں۔ آ جیہڑا وے تھوڑا بالا گند بلوٹ ہے نا۔ جی ہاں۔ اے میری صلاح ہے، ختم ہونا چاہیدا۔ سمجھ آئی ہے؟ کدے گئے ہو؟ ایندا ہن کی حال ہے؟ اریڑے ہوویں نا، آ پروں مدھی کھلوتا بوٹا ہی مار۔ نہیں، اج دے وچ وچ ایندا حال اے ہے، بے شیخاں کول لگا جا توں۔ ہاں۔ انج ہے بے تینوں پتہ۔ انہاں کول اپنا کھاتا لگا۔ ہاں، تینوں پتہ ہے، میں اگے اے مٹر سارا 35 کلے کیویں گڈیا ہے؟ او تاں مینوں پتہ ہی ہے۔ بینک والیاں کول قرضہ چا کے، زراعت تے او دیندے نے قرضہ۔ یار، توں کوئی نہ گھابر، اللہ محنت جو شروع کیتی ہوئی ہے، محنت کرنی ہے تے اللہ پاک محنت ساڈی قبول کرنی ہے تے اللہ اے پاک دسو، میں اگے جیہڑا نا ٹھیکے بہوں دے چھڈدا ہم۔ اس واری میں جرات کیتی ہے، انہاں توں اے لون لے کے فصل توں فصل 6 مہینے بعد بینک والیاں نوں ایہا فصل چا کے واپس کر چھڈنے نا۔ اللہ مہربانی کریسی، اللہ پاک سانوں ویکھی کہہ دے۔ سپرے اونوں آکھی ایں دوے۔ جی۔ بے جیہڑا گند بلوٹ ہے نا، ایں تھلوں لا، ایں مڈھ لا، جڑ اگے وی انہاں کول لے آندے آں تے اچھا دیندے نو۔ اللہ مہربانی کریسی، ہن مڑ میں توں ہن جانا، تے مڑ میں جاندا، لے آونا تے مڑ کوئی سپرے والا بندہ سدا۔ بل بنوا کے، کھاتے ہی لکھا کے، سائن آپ ہی کیتی آویں تے بل تے انہاں دے وی سائن کرا لویں۔ تے پرچی جو پچھلی واری نا، دوائی دے پیسے انہاں ودھ پا لے ہن، 2 کلیاں دی ایویں آپاں پیہ پا چھڈیاں نے، جیندے واسطے اساں نقد لے آندی آ۔ پرچی ہوراں لئی آواں؟ ہاں، پرچی توں ہوراں لے آویں۔ ٹھیک۔ اے بھلا آئی لا، سپرے والے نوں وی آکھ چھڈنے۔ نہیں، ہن میں دوائی لے آونا تے مڑ سپرے والا نال رابطہ کرنا۔ چنگا نا۔ اج تے نہیں ہونا تے ہن کل کی نہیں مڑو۔ انج بھئی نالا بھرا چھڈیں۔ ہاں جی ہاں۔ ہاں، اے پانی آ جاسی ایتھے سر تے۔ نال نال ہی او کریندے جاسن۔ ٹوٹل 35 کلے جیہڑے نا، انہاں دو چونہہ دیہاں دے وچ، انہاں نا کی بندے ول آیا وین۔ نہیں، انہاں نا آکھساں دو چار بندے افسر نا۔ اے دو چونہہ دیہاں دے وچ مکنا چاہیدا۔ نہیں، اے دو تناں دناں توں پہلے، چونہہ دناں توں پہلے مک جاسی، او تقریباً 10، 12 کلے دیہاڑی وچ کر جاندے۔ چلو، مڑ ٹھیک ہے۔ ہاں، تے تناں اک دناں چ انہاں ختم کر دینا۔ ٹھیک ہو گیا۔ ہاں، ٹھیک ہے، میں مڑ جانا دوائی والے حال تے۔ ٹھیک ہو۔ شابا میرے پترا، شابا، واہ۔ کم سارے چھیتی آندے، ہیں؟ ہاں، ویکھو نا، اے دادا ابو سارا پچھے جیہڑا نا وڈھ کے لیندا۔ اے ٹھیک کیتی، تے ایتھوں پکا کر کے بنھی، ایتھوں پانی لڑھ جاندے۔ جداں وی پانی لاویے۔ اے تاں پکا بدھا وے۔ او موبائل دی گل کیتی آ، پے نا دکان نال جاندے پئے۔ ہاں میرا پتر، میں ہن جاندا پیاں بوانیاں چوں۔ صرف تیرے موبائل واسطے جاؤں گا۔ میں آکھیا میرے پوترے نوں بہوں شوق ہے موبائل لایا ہوئی، دو کم واہی دا سارا مکا پیا سی، دوراں دا۔ توں میرا پتر اے کم مکا، اج موبائل تیرا آیا ہوسی، شام نوں توں ویندا پیا ہوسیں، ٹھیک ہے نا؟ تسی پیندے ہو نا موبائل آ گیا تے کم کوئی نہیں ہونا۔ مڑ ویکھیا اگے نال میں ودھ کرنا۔ بس میں تینوں نا ہن ازمائنا ہے بھلا توں موبائل نال کتنے کم کردا ہے تے ہن کتنے کردا پیا ہے۔ تسی جاؤ۔ ٹھیک ہے نا؟ میں تیرے واسطے لے آؤنا موبائل۔ تسی جاؤ۔ جیہڑے نا تیرے خواب، او ہن پورے ہوئے۔ پکی گل ہے؟ ہاں، جیہڑا آہنی ہے میں ہر سردیاں چ جیہڑا ہے نا، آ لمب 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 کے مر گئی آں۔ ہاں۔ تے دوآ جیہڑا آہندی آ، شادی شدی تے جاونا ہوئے تے شریکنیاں ویہندیاں نے، میرے کن خالی ہن۔ ہاں، تے صحیح مہنے مریندیاں نا، آہندیاں تیرا گھر والے دا اتنا کاروبار تے مڑ تیرے کن ویہلے۔ جتھے ہن جیہڑا ہے نا مٹر ساڈا کھلوتا ہے نا، الحمدللہ سپرے ہو گیا۔ اتنا پیسہ انہاں مٹراں دینا ہے، بینک والے لاہ کے۔ ہاں۔ تے اللہ دے حکم نال آیا اساں کوٹھی پا لینی ہے ڈھا کے، کچیاں دی بجائے پکے بنا لینے۔ تے جیہڑیاں والیاں نے، پورے 2 تولیاں دیاں، تولے تولے دی اک والی ہوسی۔ صحیح ہے۔ ہاں۔ چلو اللہ کرے انہاں نوں صحیح ہو جاویں نو۔ صحیح کھلن، سوہنے کھلوتے نا، جیہڑی کوئی کمی آ نا تھوڑی جہی، فون اک منٹ۔ او نا، میں او کڈھا چھڈی ہے سپرے کرا کے۔ چلو چنگا کیتا ہے، پھیرا شیرا ماری۔ منشی دا فون ہے، اک منٹ۔ ہیلو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، کی حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں ٹھیک، عمر، توں سنا؟ ٹھیک، میں ٹھیک ٹھاک۔ کدے ہو؟ میں گھر بیٹھا ہاں۔ او جیہڑی دوائی تسی دس گیا گند والی، او لے آندی آ، تے او کروایا سپرے۔ ہاں۔ سارا ہو گیا۔ ٹھیک ہو گیا۔ تے او اک مسئلہ بھائی آندا پیا۔ کی؟ پتہ نہیں کوئی دوائی نوں چکر آ، کوئی نہ دوائی غلط دے چھڈی، او تے مٹر ہی نال نال سڑدے جاندے، سڑن لگ پین، پتہ نہیں انہاں نوں۔ تسی اک واری آؤ نا۔ اے کی آہندا پیا عمر؟ پتہ نہیں بھائی، ہن کوئی نہیں دعا کیہڑا سمجھ کائن، میں تاں اپنے لو دوائی ٹھیک لے آندی آ، ہن کوئی مسئلہ۔ او مٹر دے بوٹے تے اثر کر گیا سپرے تے، او سڑدا جاندا ہے۔ جی، او سڑدا جاندا اتوں۔ میں آکھیا بھائی نوں کال کر۔ اڈا دتا ای عمر، میں آمدا پیا، میں آمدا پیا۔ نہیں، نہیں، تسی آ جاؤ۔ ٹھیک ہے۔ اک واری آؤ۔ کی ہویا ہے؟ خیر تاں ہے؟ یار، میں تاں او یا سپرے غلط دتا نے تے یا مٹر نوں سپرے لڑ گیا تے او سارا مٹر سکدا جاندا ہے ساڈا۔ چلو جا کے پتہ کرے، اللہ خیر ہی کرے۔ اے جیہڑیاں دیاں بہناں نا مسنیاں، انہاں ہی کوئی بد دعا دتی ہونی، تاں ہی اے نوبت آ گئی ہے۔ اتنی محنت کیتی ہے، اس نالوں تے میں ٹھیکے تے دتا ہویا ہوندا تے او بہتر نا۔ 1 لکھ تے 10 ہزار روپیہ سال بعد میں کلے دا لیندا تھا۔ قرضہ چا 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 کے تے اُتے انہاں دے لا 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 کے اج اے سک سڑ کے تے ولی بن گئیاں۔ کی کرساں میں؟ کنگال ہو گیا میں تاں، تے برباد ہو گیا۔ اے گھاٹا میں کیویں پورا کرنا؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے؟ ٹھیک ہاں بھائی، کیہڑے حال ہن؟ رڑی ہو گئی ہے تے برباد ہو گیا۔ اے یار، کی ہویا ہے احمد شیر ہے سارا؟ سمجھ توں کم باہر ہویا کھلوتا ہے۔ منشی آہندا ہے، میں سپرے مٹراں دے وچ جیہڑا گند آ، اس دا لے آندا ہے۔ او آہندے نے، اساں وی صحیح دتا ہے۔ پتہ نہیں اے قدرت دا کی نظام ہوئے۔ بیلیا، میری سوچ سمجھ وچ بالکل آمدا ہی نہیں پیا بھئی اتنا ذہان میرا ہو کیویں گیا۔ پورے 35 دے 35 کلے بڑے انج ہوئے کھلوتے ہن سر دے وال وانگ۔ اے اج جیہڑے پنج کیارے نے، وی ہن تے نالے وی ختم ہوندے جاندے نے بالکل ہی۔ نہیں، اس کوئی نہیں تگنا ہے، ختم ہی ہو جانا۔ جویں جویں اثر ہو، او اینڈ تے ہویا سپرے، اے پہلے ہویا، اے سڑ بھج گئے نے، ویندا نوں پیا سڑے کھلوتے۔ کتنا اک اے تیرا نقصان ہے، کتنا اک انویسٹ کیتا ہے؟ اے کم از کم لیا وی لون آہی او؟ بینک چ لیا۔ اے کم از کم 20، 22 لکھ دا نقصان ہے۔ اے تاں جیہڑا میں اتے لائی کھلوتا۔ بہوں تیار کر کے، بی لے کے، بی تینوں پتہ کیڈا مہنگا ہے۔ بہوں مہنگا۔ تے اگاں اے ہو جاندا، تے جیہڑے میں کماونے آن، او رلاویے تے اے 40، 50 لکھ روپیے دا نقصان ہے میرا۔ احمد شیر، اے گھاٹا جیہڑا ہے نا تینوں پیا ہے، اے تیری قسمت وچ آہی۔ او تاں ایویں ہے، پر اور اس دی کوئی خاص وجہ ہے۔ کوئی میں ایسا کوئی بھیڑا وی تاں کوئی نہیں کیتا ہے، در کسے دا مندا وی تاں کوئی نہیں سوچیا۔ احمد شیر، تو ہر سال واہی کرنا ہے، کوئی تینوں پہلی وار نہیں۔ ہاں، آئے پہلی وار آہی کہ تو ٹھیکے نہیں دتی زمین، تو خود رسک لیا، اگے تو ٹھیکے دینا ہے۔ الحمدللہ، جیہڑا بندہ وی ٹھیکے تے لیندا تیرے کول زمین، او چنگا بھلا سرمایہ وچوں لے کے جاندا۔ ایویں گل ہے نا؟ ایویں گل ہے۔ تیرے نال انج کیوں ہویا؟ کوئی نوں حیدر، سمجھ توں کم باہر ہویا کھلوتا ہے۔ کسے دی تے نظر لگی ہے، کسے دا کوئی ٹھڈا ساہ پیا ہے۔ اور کسے دا دل دکھایا ہووی، کوئی تے وجہ بنی ہے نا احمد شیر۔ ایہو جیہے نقصان انج اچانک نہیں ہو جاندے یار، کوئی وجہ ہوندی ہے یار اس طرح دی۔ مینوں تاں سوائے بہناں توں ہور کوئی نوں نظر آمدا پیا۔ توں اے گل کیتی ہے تے میرا اسے ٹائم دماغ ہی اودیں ہی وگ گیا۔ او انج ہے بھئی، بہناں میریاں رس کے تے میرے بوہے توں رو کے گئیاں ہن۔ تے میں پچھوں انہاں نوں مناون ہی کوئی نہیں گیا۔ او بہناں جیہڑیاں ہر تریے دن میرے بوہے تے آندیاں ہن تے خوش باش تے اتھے ہسنا کھیڈنا۔ میں انہاں توں بغیر نہ رہندا تے او میتھوں بغیر نہ رہندیاں۔ احمد شیر، بہناں جیہڑیاں ہوندیاں نا، اے ماں دا دوسرا روپ ہوندیاں نے۔ صحیح گل کردا پیا۔ اک گل بنی ہوئی آہی نا، کسے عورت کول پچھیا گیا کہ تیرے کولوں اگر اسی پچھیے کہ تو بیٹے دی زندگی چاہنی ہے، گھر والے دی زندگی چاہنی ہے یا بھرا دی چاہنی ہے، کسے ہک دی اگر تو چوائس کریں۔ اس بیٹا وی جاندا کیتا، اس گھر والا وی جاندا کیتا، اس آکھیا میرا بھرا مینوں صرف چاہیدا۔ ایویں گل ہے۔ مطلب کی ہے کہ عورت جیہڑی ہے، او اپنے بھرا نوں ساریاں توں پرائیورٹی دیندی ہے۔ صحیح گل کردا پیا۔ اور والدین توں پچھے جیہڑی ہوندی ہے نا بہن، او اک نا ڈھال بن کے رہندی بھرا واسطے۔ تے میرے خیال وچ جیہڑی تیری بہناں ہن نا، تینوں بہوں پیار کریندیاں، بہت پیار کردیاں۔ تے تو ہکو ہک ہے، تو میرے خیال دل آزاری کیتی انہاں دی۔ دل آزاری تھوڑی جئی نہیں، او میرے بوہے توں رو کے نکلیاں۔ تے کرن والی میری سوانی آ۔ کجھ اس چا کیتی اک دی تے دوئی دی میں چا کیتی۔ سوانی دا یار تو وچ نہ لاؤ۔ تسی برابراں دے ذمہ دار ہو، تو سوانی نوں روک وی سکدا ہے۔ صحیح گل کردا پیا۔ تو اپنا رشتہ بچایا ہونا کہ یار میں ہن بہناں دے پچھے میں ہن سوانی نال نہیں دیر کراں تے سوانی نوں میں طلاق دینی پے جاسی گئی۔ لیکن تو بہناں نوں جاندا کیتا، تو سوانی دا تو ساتھ نہیں چھڈیا۔ میرے خیال وچ نا، اے وجہ ہی ہوئی تے انہاں دی بد دعا تے انہاں دے ٹھڈے ساہ مینوں لے دے کے بہہ گئے۔ میرا بھرا وی مشورہ وی ہے۔ ہن انج کر، سوہنی دعوت کر بہناں دی، انہاں نوں گھر بلا، انہاں نوں خوش کر، شفقت دا جیہڑا نا ہتھ انہاں دے سر تے رکھ وی تے انہاں دے کول دعا لاؤ۔ بھائی، اج آساں پہلے انہاں دے بوہیاں تے۔ بالکل۔ انہاں دے کولوں ہتھ جوڑ کے معافی منگساں تے انہاں نوں آکھساں، تساں ہن گھر آونا ہے فلانے دے۔ انہاں نوں سد کے تے اتھے انہاں دی روٹی پکائیساں۔ اوئے اللہ دے بندیا، او تاں بندے کدی وی تاب نہیں آمدے جنہاں اپنیاں بہناں نال ظلم تے بہناں نوں روایا ہے تے ذلیل کیتا ہے۔ میرے خیال وچ اے سزا ہی مینوں اوہ ڈئی ہے۔ تے میں بھلا دیر ہن نہیں کریندا، کوئی ہور میرا نقصان ہو جاوے۔ ہاں، اس توں پہلے کہ دیر ہووے۔ اے ایڈا غریب جیہا رشتہ ہوندا ہے نا بہناں والا تے بھراواں والا۔ بالکل۔ تے بہناں کیریاں ہوندیاں شودیاں۔ بالکل۔ میں بھلا ہنے جا کے منائیندا۔ تو اٹھی تے ہنے ہی جا۔ چل آ جائیں۔ پتہ نہیں احمد شیر کدے گیا نکلے۔ آ گیا احمد شیر۔ آ گیا؟ آ تھوڑا بالا جیہڑا گند شند ہے نا۔ ہاں۔ اے صفائی کر۔ اج سپیشل مہمان آمدے پین گھر ساڈے۔ خیر ہووے، کون آمدے پے؟ تیرے پیکے آمدے پین۔ میرے پیکے؟ تے ہور؟ مذاق تے نہ کردا پیا؟ لے، میں مذاق کرنا تیرے نال؟ ہلو، تے ہن میری گل تے کروا۔ آمدے پین او، میرے نال ہن نہیں رابطہ کیتا۔ ہلو۔ تے انج کر، او اپنا بھانڈے بھونڈے کڈھ، اتھے چولہے تے رکھ۔ تے کھانے شانے پکنے تے اج مٹھیائیاں تے جشن ہونا تے خوشیاں مناونیاں۔ ہلا ٹھیک ہے، میں کر لینی آں، میں صفائی وی کر لینی آں تے کش پکاون شکاون دی مڑ ول لے آویں، ہلا۔ توں ٹینشن نہ لو، فکر نہ کر۔ ہاں۔ جو توں منہ چوں آکھنا نا، جو توں منہ چوں کڈھنا، ہاں۔ او عرش لائم سنگے۔ ٹھیک ہے، میں اٹھینی آں تے میں کردی آں۔ چلو ٹھیک ہے جی۔ بسم اللہ کراں۔ آ گئی میری بہن۔ ہاں جی۔ آونا تاں کوئی نہ اس بوہے تے، مڑ بس مجبوری۔ کی ہو گئی؟ السلام علیکم۔ کی حال ہے؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اچھا، تے اے مہمان آندے پیا۔ ہاں جی۔ اے مڑ آ گئیاں نو؟ کی مطلب ہے؟ کی مطلب کی؟ توں تاں آکھیا کہ تیرے پیکے۔ میں پٹھے ہتھ دی رکھساں منہ تیرے تے۔ ہن بکواس کیتی آئی نا، چا کے میں بوہے چوں باہر کڈھ دیساں گیا تینوں۔ تیرے پچھے نا میں بہوں کوئی برداشت کیتا ہے۔ انہاں بہناں دی بے عزتی برداشت کیتی ہے، جنہاں نوں ہمیشہ میں اپنیاں تلیاں تے بہیندا ہاں۔ سمجھ آئی ہے نا؟ انہاں بہناں دے ٹھڈے ساہ دی وجہ توں میرا اتنا وڈا نقصان ہویا ہے۔ تے میں نہیں چاہندا۔ او بہناں دے ٹھڈے ساہ دی وجہ توں نہیں ہویا، بس جیہڑا رب ولوں ہونا ہووے، او ہی ہوندا ہے۔ آ ویندی پئی ہے۔ اے وی ہن رب ولوں ہووے۔ میں 1 منٹ توں پہلے تینوں طلاق دے کے تے باہر کڈھ چھڈنا ہے، سمجھ آئی ہے؟ احمد شیر، کیویں دیاں توں گلاں کردا پیا؟ اس گھر دے وچ میری بہناں دی عزت نہیں نہ ہونی، تے تینوں ہی اس گھر دے وچ رہن دا کوئی حق نہیں۔ رہنا ہی تاں خوشی نال رہ، نو رویندا تے دفع ہو جا۔ کوئی ضرورت نہیں میں ایہو جے سانگے دی تے ایہو جے رشتے دی۔ بھائی، میری گل سنو۔ بس میری بہن، کوئی ضرورت نہیں بولن دی۔ کھلوندی نہیں ہے۔ کی بولنا ہے؟ جیہڑا تسی چاہندے ہو، او تاں ہوندا ہی پیا۔ میں تینوں پیا آہنا، چپ کر جا، چپ کر جا۔ بھائی، منہ چوں آواز نہ کڈھی پئی۔ ہتھ چھڈو نا، اے کم نہ کرو۔ ساڈے مگر تسی کوئی نہ لڑو، اسی وگ جاندے آں۔ توں ہی او ساڈی او نہیں، نہیں، وگ، فون۔ ہیلو۔ السلام علیکم بھائی۔ وعلیکم السلام۔ بھائی، ادارے والی طرفوں گل کردے پئے آں، نارس دی۔ جی، جی، جی بھائی، سناؤ، کی پیش رفت ہے مڑو؟ کوئی گل بندی ہے کوئی نہ؟ جی بھائی جان، مبارک ہووے، تہاڈا کیس جیہڑا ہے نا، او اسی اگے سینڈ کیتا ہے۔ ہاں جی، ہاں جی۔ تے وزٹ واسطے انہاں سانوں آکھیا ہے، اپروو ہو گیا تہاڈا کیس۔ شکر تے الحمدللہ۔ تے بھائی جان، او انشاءاللہ تہانوں تہاڈا کلیم مل جاسی گا، تہاڈی جتنی پیمنٹ ہے نا، او تہانوں ریفنڈ ہو جاسی۔ جی، مہربانی، بھلا ہووے تہاڈا بھائی جان، میں ہی مٹھائی ونڈیساں تے تہانوں وی مٹھائی میں رجویں دیساں گیا بھائی جان۔ جی سر جی، کوئی مسئلہ نہیں، thank you. شکریہ بھائی جان، بہت مہربانی۔ شکر تے الحمدللہ، میرے بخت میرے بوہے تے ٹر کے آئے نو تے خوشخبریاں ڈھیون لگ گئیاں۔ جے میرے بخت اس بوہے نوں کنڈ کر کے گئے نو تے میریاں رڑیاں ہوون لگ گئیاں نو۔ کی ہو گیا؟ ویندی پئی ہے۔ بینک آلیاں میرا کیس منظور کر لیا ہے، جیہڑا میرا نقصان ہویا ٹوٹل او بینک برداشت کرنا ہے۔ سمجھ آئی ہے؟ اے اتھوں رو کے تے کنڈ کر کے گئیاں تے میری رڑی ہوون لگ گئی ہے۔ اج اے خوشی نال ایتھے میرے بوہے تے آئیاں نا، تے اج لا ہی مینوں خوشخبریاں ڈیونیاں شروع ہو گئیاں نا۔ تے بہناں جس حال وچ تے جس پوزیشن وچ ہون نا، بہناں بہناں ہوندیاں نا، بہناں نوں رواون والے کدی وی نوں ہسدے تے کدی وی نوں او آباد بندے۔ توں وی اک کسے بھرا دی بہن ہے، تیرے بھرا تیرا خیال نہیں نہ کردے۔ اے ویندی پئی ہے دوئیاں بہناں دے نال جیہڑا بھراواں نالوں نہ پھوڑ تے نہ آیا اگلا۔ احمد شیر، میرے کول غلطی ہو گئی ہے، مینوں معاف کر چا۔ نادیہ، میرے کول غلطی ہو گئی۔ توں ساڈی وڈی بھرجائی ہے تے ساڈی ماں ہے۔ توں سانوں کدی لتر دے اُتے وی رکھ کے دیویں نا، تے اسی مڑ وی بسم اللہ کر کے کھانیاں۔ نہیں نادیہ، بھائی تسی مینوں معاف کر دیو۔ نہیں، میری بہن، پتہ نہیں کیوں میرے دماغ نوں ہو گیا، مینوں سمجھ نہیں آندی پئی کہ میں تہاڈے کول کیویں معافی منگاں۔ تسی نہیں، نہیں، معافی ساتھ نہ بس تہانوں احساس ہو گیا ہے، ساڈے واسطے ایہی کافی۔ تے تسی ہمیشہ ہسدے تے مسکراندے وتو۔ اللہ پاک کدی وی کوئی مصیبت نہ لے کے آوے، خاص طور تے میرے بھرا دے گھر۔ کملیا، بہناں بھراواں توں کی لیندیاں؟ صرف سر تے ہتھ، ٹھیک ہے نا، او وی خوشی نال۔ اللہ دے بندے، انہاں کیڑیاں ہوندیاں نا بہناں دا رشتہ، انہاں اتھوں میرے کول کی لے کے جاونا؟ سو السلام علیکم آل گائز، کی حال چال ہے؟ امید کردے آں تسی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ جیویں کہ تسی سٹوری ویکھی ہے ساڈی، ساڈی سٹوری the message دیون دا ایہی مقصد ہے بھئی جیہڑیاں بہناں ہوندیاں نا، او اک ماں دا روپ ہوندیاں تے انہاں دا کوشش کیتی کرو کہ کدی وی دل نہ دکھایا کرو، خاص طور تے اپنیاں بیویاں دے آکھے لگ کے یا اس حساب نال کہ جی ساڈا تاں گھر خراب ہو جاسی ساڈیاں بہناں دی وجہ توں۔ وجہ بہناں نہیں ہوندیاں، بس اے اک تہاڈے بہانے ہوندے ہن۔ تے اس واسطے نا برائے مہربانی کر کے اپنیاں بہناں تے جتنا دھیان دے سکدے ہو نا اتنا دیو، کیونکہ بہناں ہن نا تے سمجھو تہاڈی دنیا آباد ہے۔ ٹھیک ہے؟ بالکل، بالکل۔ باقی بھائی احمد شیر اگر کوئی گل کرنا چاہون تے او وی کر سکدے ہن۔ نہیں جی، بالکل، تساں ساری گل بات مکمل کر چھڈی ہے۔ بھیناں اک ایسا غریب رشتہ ہے جنہاں دی مطلب ہاہ توں بچنا چاہیدا ہے، انہاں نوں ہمیشہ خوش تے راضی رکھنا چاہیدا ہے۔ بھیناں دی بد دعا تے پلوتا جیہڑے بھرا نوں لگ جاندا ہے، او کدی میں آہنا تاب آندا ہی نہیں، او اوندی ہمیشہ رڑی ہی ہوندی ہے۔ بالکل، بالکل۔ تے جیہڑے بھیناں دا حق کھا کے ودے ہوئے نا، یا جیہڑے بھیناں نوں رلیندے نا، انہاں دے اگے اپیل ہے کہ بھیناں نوں تسی جتنی تکلیف دے لیو نا، جتنی تکلیف، او ہمیشہ بھراواں دا سکھ جیہڑا ہے نا، او منگدیاں۔ بھرا جتنا وی برا ہووے نا، تے بھین واسطے او اتنا ہی اچھا ہوندا ہے۔ بالکل جی۔ تے بھین کدی وی اپنے بھرا دا برا نہیں سوچ سکدی۔ تے بھراواں دا وی پورا پورا فرض بندا ہے کہ بھین چاہے جتنی بری ہے، چاہے جتنی غلط ہے، او بھین ہے، او تہاڈے واسطے سب کچھ ہے، تے اس نوں اس حساب نال ہی تسی ویکھیا کرو۔ باقی بہت اچھا لگدا ہے مینوں۔ میں ہن میسج دیون تے مجبور ہو جاندی ہاں کسے نہ کسے سٹوری وچ۔ مینوں اتنا مزہ آندا ہے، اتنا اچھا لگدا ہے، اتنا سارا پیار ویکھ کے ساڈے دوواں چینلاں تے، نادیہ ملک اوریجنل تے احمد شیر آفیشل تے تسی اتنا سارا پیار دیندے پئے ہو، اتنا سارا پیار دیندے پئے ہو کہ دل نوں اے تسلی ہو بے حد شکریہ۔ اسے طرح تسی پیار محبت سانوں دیندے رہو۔ پاکستان زندہ باد۔